تفرقوا اے اللہ دا قرآن اعلان پہ کر گئے اے فتنے تو بچنا چاہتے ہو فساد تو بچنا چاہتے ہو فرقیاں تو بچنا چاہتے ہو ذلت و رسوائی تو بچنا چاہتے ہو اے گمراہی تو بچنا چاہتے ہو اللہ دی رسی دو اے مضبوطی نال تھام لو اے پھر فتنے تو بچ جاؤ گے گمراہی تو بچ جاؤ گے ذلت و رسوائی تو بچ جاؤ گے فرقیاں تو بچ جاؤ گے اے قرآن بھی اللہ دی رسی ہے اے محمد مصطفیٰ دی آل بھی اللہ دی رسی ہے انہ دعا نال جڑ جانا میرے کریم نبی نے فرمایا میں دو چیزاں چھوڑ چلے ہاں ایک قرآن چھوڑ چلے ہاں ایک اپنی آل چھوڑ چلے ہاں انہ دعا نال مضبوطی نال جڑ رہنا انہ دعا نال جڑ جاؤ گے فلا پا جاؤ گے دنیا دے وچ بھی تانوں عزتاں ملن گیاں آخرت دے اندر بھی تانوں کامیابیاں ملن گیاں نبی کائنات دے غلامو قرآن بھی آلہ نبی دی آل بھی آلہ قرآن بھی وزنی نبی دی آل بھی وزنی قرآن بھی نور نبی دی آل بھی نور قرآن دے سپاریچ بھی نور نظر آوے گا محمد مصطفیٰ دی آل دے نظاریچ بھی نور نظر آوے گا بریلویاں دا امام عاشقاں دا امام شاہ امام احمد رضا خان بریلوی آؤ فرما دینے تیری نسل پاک میں بچا بچا